علی علی میرے تیرے دل دی بہار علی، او کائنات دے لوگوں علی علی، صدیق دے بھائی علی علی علی، فاروق دے ویر علی علی علی، عثمان غنی دے پیارے علی علی علی، امیر معاویہ دے دوست علی علی علی، میرے نبی دے ویر علی علی علی، وہابیاں دے پیر علی۔ الحمدللہ وکفا والصلاة والسلام علی من لا نبی بعد، اشہد ان لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ، واشہد ان محمدًا عبدہ ورسولہ، اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، وَإِذَا سَمِعُوا مَا أُنزِلَ إِلَى الرَّسُولِ تَرَىٰ أَعْيُنَهُمْ تَفِيضُ مِنَ الدَّمْعِ مِمَّا عَرَفُوا مِنَ الْحَقِّ، يَقُولُونَ رَبَّنَا آمَنَّا فاکتبنا مع الشاہدین، میں صدقے جان اکھیاں تو اے مدنی پیر دیاں اکھیاں نے، ان اکھیاں رب اگے رو رو کے امت دیاں لاجاں رکھیاں نے، اے نین نہ سوندے راتاں نوں، انہاں نینداں وی کم چکھیاں نے، انمول ہن عابد او اکھیاں، جنائے اکھیاں وی تکیاں نے، مختصر حمد و صلاۃ تو بعد خوشی اور غم دے اظہار واسطے اللہ پاک نے انسان نو 3 لہجے عطا فرمائے نے، 3 طریقیاں دے نال انسان لوگاں نو دسدا ہے کہ مینوں تکلیف ہے یا مینوں خوشی ہے۔ نمبر 1، زبان جو بول کے، گفتگو کر کے، کلام کر کے بندہ اپنی بات اگلے نو سمجھاندا ہے، اپنا دکھ اور تکلیف اگلے بندے نو دسدا ہے۔ نمبر 2، اشارے، جنہاں کو زبان نہیں وہ ہتھاں دے اشاریاں نال دسدے نے اپنی تکلیف اور اپنی خوشی دا اظہار اشارات نال بھی بندہ کردا ہے۔ اور نمبر 3، انسان دے جسم اور انسان دی چہرے دی کیفیات بھی
انسان دے دکھ اور انسان دی خوشی دی ترجمان ہوندی ہے۔ بندہ چہرہ ٹھلا جا کر کے بیٹھا ہوئے تے ویکھن والا بندہ چہرے دے تاثرات تو اندازہ لا لیندا ہے کہ یہ بندہ دکھی ہے۔ بندہ تھوڑا جہا حشاش بشاش بیٹھا ہوئے تے اگلا بندہ یہ اندازہ کر لیندا ہے کہ اینوں غم کوئی نہیں ہے، خوشی کی حالت ہے۔ اپنے دکھ اور سکھ نو دکھن واسطے چہرے دی کیفیات وچوں ایک کیفیت دا نام آنسو بھی ہے۔ اکھاں چوں آنسو بہا کے بندہ اپنے غم دا اظہار کردا ہے۔ آنسو اللہ پاک دی بڑی وڈی نعمت نے۔ جدوں اکھ وچوں آنسو نکل جاندے نے، اکھ صاف ہو جاندی ہے، من ہولا ہو جاتا ہے۔ آنسو انسان دے جگر دا خون ہوندا ہے جڑا غم دے مارے پانی بن کے اکھاں وچوں نکل جاندا ہے۔ آنسو انسان دی سب تو پہلی زبان ہے۔ بچہ جدو دنیا تے آندا ہے انہوں سوائے آنسواں تو کوئی اور بولی نہیں آندی ہوندی۔ وہ اکھاں چوں آنسو بہاندا ہے، روندا ہے، رو کے اپنے دکھ سکھ دا اظہار اپنی ماں اگے کردا ہے۔ مجموعی طور تے میرے اور تواڈیاں اکھاں چوں نکن والے آنسواں دیاں تین قسماں نے۔ نمبر 1 غم دے آنسو، تکلیف اور پریشانی دے اندر آنسو۔ نمبر 2 خوشی دے آنسو، کدی کدی بندہ خوشی اندر بھی رون لگ پیندا ہے، خوشی اندر بھی اکھاں چوں آنسو آ جاندے۔ اور نمبر 3 مگر مچھ دی آنسو، دکھلاوے دی آنسو، مکر و فریب اور دجل دی آنسو۔ رو کے سچا ہونا چاہتا ہے، اتوں ہو رہے تے وچوں ہو رہے۔ میرے محترم بھائیو، میں اج تواڈے سامنے 3 طرح دے آنسواں دا ذکر کرن دا ارادہ رکھنا۔ نمبر 1 وہ آنسو جڑے انسان دی اکھ چوں اللہ اور اللہ دے رسول دی محبت اندر نکلن۔ نمبر 2 وہ آنسو جڑے کملی والے نے اپنی امت دے غم وچ اپنی آنکھاں چوں نکالے۔ نمبر 3 وہ آنسو جڑے دنیا داراں واسطے اکھاں چوں نکال دے۔ یار دا لو لیٹر پڑھیا تے رون لگ پیا، سجن دی یاد آئی تے رون لگ پیا، کاروبار چو گھاٹا پہ گیا تے رون لگ پیا۔ یہ 3 طرح دے آنسواں دا ذکر کرن دا ارادہ ہے۔ اللہ پاک دی بارگاہ دے اندر دعا ہے کہ میں جو کچھ بیان کراں اللہ میرے سمیت سانو ساریاں نو اودے تے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینہ پاک تے نادر ہون والا
اللہ دا قرآن بیان کردہ ہے، فرمایا وَإِذَا سَمِعُوا مَا أُنزِلَ إِلَى الرَّسُولِ تَرَى أَعْيُنَهُمْ تَفِيضُ مِنَ الدَّمْعِ مِمَّا عَرَفُوا مِنَ الْحَقِّ يَقُولُونَ رَبَّنَا آمَنَّا فَاكْتُبْنَا مَعَ الشَّاهِدِينَ۔ فرمایا وَإِذَا سَمِعُوا مَا أُنزِلَ إِلَى الرَّسُولِ، اللہ اپنے نیکاں بندیاں دا ذکر کر دیاں فرماندے نے ساڈے پیارے پیارے بندے، ساڈے مقرب بندے جدوں آیات سنتے نے جڑیاں اسی اپنے رسول ول نازل فرمائیاں، جدوں قرآن پاک دیاں تلاوتاں ساڈے پیارے تے ساڈے جگر سنتے نے نا، انہاں دیاں اکھاں چوں آنسو نکلن لگ پیندے نے۔ تَرَى أَعْيُنَهُمْ تَفِيضُ مِنَ الدَّمْعِ مِمَّا عَرَفُوا مِنَ الْحَقِّ، اکھاں چوں ہنجو برسن لگ پیندے نے، رون لگ پیندے نے، اللہ دا قرآن سن کے آنسو نکلن لگ پیندے نے۔ قرآن پاک دی تلاوت سن کے انہاں دے دل نرم ہو جاندے نے اور روئی جاندے نے، تے نالے زبان تو کہندے نے یقولون ربنا آمنا، اللہ سنیا اسی تیری ذات تے ایمان لے کے آ گیا، اللہ اسی تیری کتاب تے ایمان لے کے آ گیا، اللہ اسی تیرے نبی تے رسول تے ایمان لے کے آ گیا، اللہ اللہ نے قربان جاواں۔ دوسرا مقام اللہ دے قرآن دا فرمایا وَإِذَا تُتْلَى عَلَيْهِمْ آیاتُ الرَّحْمَنِ خَرُّوا سُجَّدًا وَبُكِيًّا۔ فرمایا کائنات دے لوگو قرآن پاک دیاں آیاتاں دی جدوں تلاوت کیتی جاندی ہے نا، ساڈے نیک تے بھلی بندے ڈرن لگ جاندے نے، دل نرم ہون لگ جاندے نے، اکھاں گلیاں ہون لگ جاندیاں نے، بلیاں ٹھلیاں ہون لگ جاندیاں نے۔ خروا سجدا وبکیا، روندیاں روندیاں نانو قرار نہیں آندا، پھر یکدم سجدیاں چ ڈگ پیندے نے۔ تیرے نقش پاک کی تلاش تھی جو میں جھک رہا تھا نماز میں، سجدے چ ڈگ کے سانو منان لگ جاندے نے، سجدے چ ڈگ کے سانو یاد کر لگ جاندے نے، سجدے چ ڈگ کے اکھاں دے وچوں آنسو بہان لگ جاندے نے۔ حضرات تیزی وقار بندہ سجن نو یاد کر کے روے، کیا رویا؟ بندہ اپنیاں سہیلیاں دے لو لیٹر پڑھ کے روے، کیا رویا؟ کوئی فائدہ نہیں ہے جدیاں سوان دا، کوئی فائدہ نہیں ہے جدے رون دا، کوئی فائدہ نہیں ہے جدی اتھروان دا۔ تے جدو بندہ رب دی یاد وچ روے، اللہ پاک دی کتاب دی تلاوت کر کے روے، آیات اللہ نو پڑھ کے روے، دل نرم کر لے، سجدے چگے جائے، اللہ پاک انہاں سوان دی بڑی قدر کر دینے۔ جہنم دی اگ سمندر نہ بجھا سکن، جہنم دی اگ دریا نہ بجھا سکن، جہنم دی اگ لکھاں من ٹن پانی نہ بجھا سکے، لیکن رب دی یاد اندر نکن والا آنسو دا ایک قطرہ ایڈا قیمتی ہے، ایک قطرے دے نال اللہ پاک جہنم دی اگ نو ختم کر چھڑدا ہے۔ آنسو دا ایک قطرہ
ओए कपड़ा जोड़ियां दा एक जोड़ा भी धोना होवे ना ते बाल्टी पूरी पानी दी लग जाती है। ये आंसू दी कदर इन्नी है, एक आंसू दा कतरा रब तो डर के अख विचों कढ़ दे, अल्लाह तेरे 80 साल दे गुनाह माफ कर छड़ेगा। अल्लाह अल्लाह तवज्जो करना, खदरा तेजी वकार गौर कर दे जाना दराओ। मैं जिन्ना बातां दा जिक्र पिया करना जरा तवज्जो करना। मैनू नहीं सी दसिया गया कि या शायद मेरे ज़हन च नहीं रहा, इस वास्ते मैं आपदे हिसाब नाल मौजू शुरू कर दिता है। इनू इत्थे ही बंद करने आ ते शान ही सैयदना हज़रत अलीउल मुर्तज़ा शुरू करने आ, क्योंकि मैनू चेटे ना ने दे दी है ते बाकी फिर सही। अल्लाह अल्लाह तवज्जो करना, कदरा तेजी वकार खालिक़े कायनात दा कुरान बयान करदा है। फरमाया अल्लाह पाक ने मुहम्मदुर रसूलुल्लाह वल्लज़ीना मअहू अशिद्दाउ अलल कुफ़ारी रुहमाउ बैनहुम तराहुम रुकआ सुज्जदन यब्तगूना फज़लन मिनल्लाहि व रिज़वाना। फरमाया कायनात दे लोगो मोहम्मद कौन ने सल्लल्लाहु अलैहि वसल्लम रसूलुल्लाह, अल्लाह दे रसूल ने, वल्लज़ीना मअहू जड़े उन्हां दे नाल रहन वाले ने ओ कौन ने? अल्लाह अल्लाह मुफस्सिरीन ने कुरान पाक दी इस पूरी आयत दे जुमलियां नू डिवाइड कर दिता है, तकसीम कर दिता है और फरमाते ने अल्लाह पाक ने नबी पाक दे जुमला सहाब दियां सिफतां कलियां कलियां करके दे अंदर बयान की दियां। किवें भला? वल्लज़ीना माहू दे तुमराद अबू बकर सिद्दीक ने अगे फरमाया शिद्दाउ अलल कुफ़ार, दे तुमराद उमरे फारूक ने रहमाउ बैनहुम, दे तुमराद उस्मान गनी ने अगे की आख्या है तराहुम रुका सुज्जदा, दे तुमराद कौन ने? सैयदना हज़रत अलीउल मुर्तज़ा रज़ी अल्लाह तआला अन्हु। अल्लाह अल्लाह ने कुर्बान जावा आज दुनिया ते रौड़े पे हुए ने, वही कहंदा मैं अली पाक नू मनना, वहाबी कहंदे ने मैं मनना, बरेलवी कहंदे ने मैं मनना, देवबंदी कहंदे ने असी मनने आ, शीए कहंदे ने असी मनने आ। अल्लाह अल्लाह मैं कुर्बान जावा, हर बंदा वखरा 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 अपना नेड़े को बंदा बैठा जिसका फोन आ रहा है। अल्लाह अल्लाह तवज्जो करना, कदरा तेजी वकार गौर करते जाना। मैं जिन्ना बातां दा जिक्र पिया करना जरा मुहब्बत नाल प्यार नाल अल्लाह अल्लाह गौर करना। भाभी कहंदे ने असी मनने आ, बरेलवी कहंदे ने असी मनने आ, देवबंदी कहंदे ने असी मनने आ, शीए कहंदे ने सारे परां हो जाओ असी मनने आ। हज़रात दी वकार मनन दा पता गल्लां नाल नहीं लगदा, मनन दा पता नारियां नाल नहीं लगदा। हज़रत अलीउल मुर्तज़ा नू मनन दा पता इश्तिहारां नाल नहीं लगदा, मनन दा पता बैनरां नाल नहीं लगदा, फिर आप नू मनन दा पता किवें लगेगा? हज़रात दी वकार एक ते मैं तुहानू कुरान सुन्नत दे दलाइल देंगा, लेकिन उहदे तो पहला मैं तुहानू झटके दलाइल दे देना वा। घर विच जदों बच्चा पैदा हो जाए ना, बंदा कहता है मैं इस बच्चे का नाम फला बंदे दे नाम ते नाम रखना है, क्योंकि मैनू उहदे नाल बड़ा प्यार है। अल्लाह अल्लाह कदी भी बंदा अपने बच्चे का नाम दुश्मन दे नाम ते कदी नहीं रखदा, कदी भी बंदा अपनी धी का नाम दुश्मना दे नाम ते नहीं रखदा। बंदा अपनी औलाद का नाम हमेशा उन्हां दे नाम ते रखदा है जिहदे नाल ओनू अकीदत होवे, जिहदे नाल ओनू मुहब्बत होवे। हज़रात दी वकार
میں گل بریلویاں دی نہیں کردا، میں گل دیوبندیاں دی بھی نہیں کردا، میں گل شیعیاں دی بھی نہیں کردا، میں اہل حدیث ہاں، اپنی مسجد وچ بیٹھا ہاں، اپنی گل کرن دا مینوں پورا حق ہے، لہذا میں اپنی گل کرنا وا، میں دعویٰ کرنا وا، میں منن والا علی المرتضیٰ نو، میں منن والا علی المرتضیٰ نو، دلیل پوچھو تے دلیل جھٹکے امداد نال دیاں گا۔ اہل حدیث خاندان چیک کرو، اہل حدیث جماعت دے لوگاں دے بچیاں دے نام چیک کرو، تانوں علی پاک دے نام لب جان گے، علی دے بچیاں دے نام لب جان گے۔ اللہ اللہ، آؤ میں تانوں تھوڑا جا مشاہدہ کرواواں۔ پاک و ہند دے بہت بڑے اہل حدیث دے عالم دین گزرے نے، جنہ دا نام سی سید نذیر حسین دہلوی رحمت اللہ علیہ۔ حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ دے نام سی، علی دے بیٹے دے نام سی۔ ایک اور نام لواں تواڈے نیڑے دا ہی، حضرت مولانا شیخ القرآن مولانا محمد حسین شعوبری رحمت اللہ علیہ۔ حضرت حسین ابن علی رضی اللہ تعالیٰ عنہ دے نام سی، علی دے بچے دے نام سی۔ ایک اور نام لئیے، سید نواب صدیق حسن خان رحمت اللہ علیہ۔ حضرت حسن ابن علی رضی اللہ تعالیٰ عنہ دے نام سی۔ حسن میرے علی المرتضیٰ دا بیٹا، اللہ اللہ نے قربان جاواں۔ ایک نام بہت بڑے شاعر گزرے نے، اہل حدیثاں دے بڑے بڑے شاعر گزرے نے، جنہاں نو بابا جی سمسام کیا جاندا ہے۔ بابا جی سمسام رحمت اللہ علیہ، اصل انہاں دا نام سمسام نہیں سی، سمسام تے انہاں دا لقب سی، اصل انہاں دا نام پلا کی سی، علی محمد سمسام، علی محمد سمسام رحمت اللہ علیہ۔ حضرت علی المرتضیٰ رضی اللہ تعالیٰ عنہ دے نام سی۔ تسی کہو گے باقیاں دیاں گلاں کرنا ہے، کوئی اپنی بھی گل سناؤ، آؤ میں تانوں اپنی سناواں۔ جڑے میرے تو بڑے بھائی نے نا، انہاں دا نام محمد حسین ہے، حضرت حسین ابن علی رضی اللہ تعالیٰ عنہ دے نام ہے۔ جڑے انہاں تو بڑے بھائی نے، انہاں دا نام ہے حسن، حسن ابن علی رضی اللہ تعالیٰ عنہ دے نام ہے۔ حضرات دی وقار نام اس باب دی دلیل نے، اے نام اس باب دی گواہی دیندے نے، اے نام چیخ چیخ کر کے میرے مسلک دی صداقت ذکر کر دینے اور دنیا دے لوگاں نو دس دینے۔ وہابی کدی بھی علی پاک دا منکر نہیں ہو سکتا، وہابی کدی بھی اہل بیت دا منکر نہیں ہو سکتا، وہابی کدی بھی آل عقیل دا منکر نہیں ہو سکتا، وہابی کدی بھی آل محمد دا منکر نہیں ہو سکتا۔ اے نام دس دینے، میں علی دی آل نال پیار کردہ آ رہا ماں، آج بھی کرنا ماں، اور قیامت دیاں کندہ تک پیار کردہ رہاں گا۔ ہم ہر دور میں پیار کرتے ہیں اور کرتے رہیں گے، وکھان واسطے نہیں کر دے، جنت جان واسطے کرنے ہیں۔ لوگی وکھان واسطے کرنے ہونگے، لیکن سانو وکھاوے دی لوڑ نہیں، اسی تے جنت جان واسطے کرنے ہیں، کیونکہ علی معیار ایمان ہے۔ جس دل میں علی کی محبت ہو، گارنٹی ہے کہ اس دل میں ایمان بھی ہے، کیونکہ جس دل میں علی کا بغض ہوتا ہے اس دل میں ایمان آ ہی نہیں سکتا ہے۔ اللہ اللہ میں قربان جاواں، سونا علی بہادر شیر خدا، سونا علی بہادر شیر خدا۔ اللہ اللہ اللہ، حضرت علی المرتضیٰ دی شان سننی ہوئے سپیکر چنگا لوایا کرو۔ سونا علی بہادر شیر خدا، جنوں لقب بھی ملیا اسد اللہ، علی رب دا ولی نال شیر جلی، صدیق عمر عثمان علی۔
اللہ اللہ میں قربان جاواں فرمایا تراہم رکا سجدہ رکا سجدہ علی علی نمازی علی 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 متقی علی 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 پرہیزگار علی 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 شب زندہ دار علی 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 تہجد گزار علی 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 پابند نماز علی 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 فجر دے پابند علی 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 ظہر دے پابند علی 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 مغرب دے پابند علی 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 عشاء دے پابند علی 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 نمازی علی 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 حافظ قرآن علی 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 قاری قرآن علی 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 مفسر قرآن علی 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 مفکر قرآن علی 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 مدبر قرآن علی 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 عالم قرآن علی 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 عامل قرآن علی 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 میرے تیرے دل دی بہار علی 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 مومنہ دے سردار علی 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 رب دی جنت دے سردار علی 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 میرے تیرے دل دی بہار علی او کائنات دے لوگوں علی علی صدیق دے بھائی علی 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 فاروق دے ویر علی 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 عثمان غنی دے پیارے علی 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 امیر معاویہ دے دوست علی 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 میرے نبی دے ویر علی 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 وہابیاں دے پیر علی اللہ مینو سمجھ کے منکر حیدر داؤ مینو سمجھ کے منکر حیدر داؤ کیوں انہیں میں تھوں واقع من دے نہیں اے من دے نہیں کیوں تیرے کہنے سارا کچھ ہو جائے گا حیدر آتے نو دسیے مینو سمجھ کے منکر حیدر داؤ کیوں انہیں میں تھوں واقع اب جا میرے گول سجن تینو دسا میں آجا حق سن غور دنال تو گل میری صدا یاد توینو رکھے او جڑا خوب علی دا منکر ہے شالا رب نایو دا بولو بولو شالا رب نایو دا کاکھے شالا رب نیو دا کاکھے اللہ اللہ نے قربان جاواں حضرات تیزی وقار میں علی کو بھی مانتا ہوں میں علی کی بھی مانتا ہوں اللہ اللہ نے قربان جاواں پتہ تے تاں لگ دائے ابا جی مینو تو اڈنل بڑا پیارے اچھا پتر پانی لے آکے پیار ابا جی پانی لین جاواں گا پھر آواں گا منٹ ڈیڑھ لگ جائے گا وہ منٹ ڈیڑھ میں تہاڈی زیارت تو محروم رہ جاواں گا میں نہیں پانی لین جاتا ہے ابے نو مندا ہے پر ابے دی مندا نہیں ایک آدھا ابے نو منیا ایک آدھا ابے نال پیار ہویا حضرات تیزی وقار پیارے دا نام ہے بندہ جس کے ساتھ پیار کرتا ہو اس کو بھی مانے اس کی بھی مانے اللہ اللہ میں قربان جاواں میں علی پاک نال پیار کرنا وا علی کو بھی مانتا ہوں علی کی بھی مانتا ہو اللہ اللہ میں قربان جاواں حضرت علی المرتضی رضی اللہ تعالیٰ عنہ دا کیدا کیے میں پڑھیا ہے جناب علی المرتضی دی سیرت وچوں تے مینوں کی لبیا ہے حضرت علی المرتضی دا کیدا ہے وے دین فقہ دا نام نہیں دین عقل دا نام نہیں دین قیاس دا نام نہیں دین فکر و تدبر دا نام نہیں دین عقل دا نام نہیں اے حضرت علی المرتضی دا کیدا مینوں سمجھ آیا میں پڑھیا حدیث دی کتاب اندر حضرت علی المرتضی فرماتے نے لو کان الدین بالرأی لکان اسفل الخف اولا بالمسح فرمایا اگر دین عقل کا نہ حضرت علی المرتضی کا قول ہے
دین عقل کا نام ہوتا، اگر دین قیاس کا نام ہوتا، اگر دین عقل کے گھوڑے دوڑانے کا نام ہوتا تے پھر عقل کی کہندی ہے جدو سردیاں وچ بندے نے موزے پائے ہوئے نہ تے وضو بندہ کردا ہوئے تے وضو کردا جدو بندہ پیراں تے جائے نہ ظاہر پیراں دا مسا کرے گا۔ حضرت علی المرتضیٰ فرماندے نے عقل کہندی ہے پیران دے تھلڑے حصے دا مسا کرو، موزیاں دے نچلے حصے دا مسا کرو، کیونکہ نچلا حصہ زمین تے لگدا ہے گندا ہو جاندا ہے، مٹی لگ جاندی ہے۔ عقل کہندی ہے نچلے حصے دا مسا کر، حدیث کہندی ہے موزے دے اتل والے حصے دا مسا کر۔ میں علی اپنی عقل دی نہیں مندا، میں علی مننا ہاں تے سرکار مدینہ دی مننا ہاں۔ پتہ لگا علی دا نظریہ کیے، علی عقل دی نہیں مندا، علی کملی والے دی مندا ہے، علی آمینہ دے در یتیم دی منن والا۔ حضرات دی بکار آج میں بھی یہ کہنا وا حدیث پڑھ کے رفع الیدین والی تے میں نہیں کہندا اگرچہ مگرچہ چونکہ چنانچہ ادھر کی ادھر کی یہ ہے وہ ہے فلاں ہے، نا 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 نا۔ جب میں اللہ کے پیغمبر کی حدیث پڑھ لیتا ہوں تو میں اس کو مان لیتا ہوں، کیوں؟ مجھے علی نے بتلایا ہے۔ عقل چھوٹی ہے، امام چھوٹا ہے، مفتی چھوٹا ہے، شیخ الحدیث چھوٹا ہے، شیخ التفسیر چھوٹا ہے، شیخ القرآن چھوٹا ہے، پیر چھوٹا ہے، رہبر چھوٹا ہے، گدی نشین چھوٹا ہے، وکیل تھلے ہے اور جناب جج تھلے ہے، صدر تھلے ہے، وزیر تھلے ہے، ستے زمینہ تھلے نے، ستے اسمان تھلے نے، ستے زمینہ دیا مخلوقہ تھلے نے، ستے اسمان دیا مخلوقہ تھلے نے۔ علی پاک نے دسیا ہے رب تو بعد اگر سب تو کوئی اچھا کھڑا ہے تے کالی کملی والا کھڑا ہے۔ یہ عقیدہ میں نے علی سے لیا ہے۔ کس سے لیا ہے؟ علی سے لیا رضی اللہ۔ اللہ اللہ میں قربان جاواں علی المرتضیٰ رضی اللہ تعالیٰ عنہ، او کڈا سونا لگدا جے نام علی دا، او کڈا پیارا لگدا جے نام علی دا، او کڈا میٹھا لگدا جے نام علی دا، کیوں بھنگیاں نو مننا غلام علی دا۔ خیبر دا قلعہ جس نے گرایا، خیبر دا قلعہ جس نے گرایا، حسن و حسین دا بابا کہلایا، حسن و حسین دا بابا کہلایا۔ پنگی کی جانے مقام علی دا، چرسی کی جانے مقام علی دا، شرابی کی جانے مقام علی دا، بس وہابی جانے مقام علی دا۔ اللہ اللہ نے قربان جاواں حضرات دی وقار میں پیار کرنے والا علی المرتضیٰ دے نال، میں دلوں جان تو محبت کرنے والا علی المرتضیٰ رضی اللہ تعالیٰ دے نال۔ پھر روڑا کتھے پیا؟ پھر روڑا کتھے پیا؟ روڑا آ کے اتھے پیا تو مننا ہے حضرت علی المرتضیٰ نو؟ جی مننا ہے۔ تے پھر انہوں نے کہے وہ مشکل کشان ہے، مانو مشکل کشان، مانو او پوری کائنات دے وارث نے، علی وارث کہے۔ اللہ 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 حضرات دی وقار علی مشکل کشا نہیں بلکہ علی دا مشکل کشا بھی اللہ ہے۔ علی حاجت روا نہیں، علی کا حاجت روا کون ہے؟ اللہ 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 ہے بھی اللہ۔ جناب علی المرتضیٰ رضی اللہ تعالیٰ دے دور پاک اندر چند لوگ آئے دعویٰ کیتا علی تسی ساڈے لاؤ، علی تسی ساڈے لاؤ۔ حضرت علی المرتضیٰ نے انہوں نے ایڈی سخت سزا دیتی، ایڈی کڑی سزا دیتی، فرمایا انہوں نے شان عبرت بنا دیو تاکہ قیامت تک آنے والے لوگوں پتہ چل جائے علی مشکل
کشا نہیں، علی حاجت روا نہیں، علی بگڑی بنان والے نہیں، علی مشکل کشا نہیں، پھر کون مشکل کشا؟ مشکل کشا بھی اللہ، حاجت روا بھی اللہ، بگڑی بنان والا بھی اللہ، لیکھاں چ میکھاں مارن والا بھی اللہ، تریاں ڈبون والا بھی اللہ، ڈبیاں تارن والا بھی اللہ، پتر دین والا بھی اللہ، تیاں دین والا بھی اللہ، مشرق دا، مغرب دا، شمال دا، جنوب دا، زمین دا، آسمان دا، ہواواں دا، فضاواں دا، شفاواں دا، جلبت دا، خلوت دا، ظاہر دا، باطن دا، اول دا، آخر دا، ناریاں دا، نوریاں دا، خاکیاں دا، فلکیاں دا، فرشیاں دا، زمینیاں دا، آسمانیاں دا، پہلیاں دا، بعد والیاں دا، نبیاں دا، ولیاں دا، صحابیاں دا، وہابیاں دا، پوری کائنات دا داتا اللہ ہے، اور اللہ دی قسم کلا ہے بھی اللہ تے ہے بھی اللہ تے بولو ہے بھی اللہ تے ہے بھی کلا۔ اللہ اللہ ہدایے مانا نہیں کہ میں علی المرتضیٰ نال پیار نہیں کردا، پیار کرنا پر مشکل کشا لئیے، ہاں پیار کرنا مشکل کشا لئیے، حاجت روا لئیے، ہدا مانا ہی نہیں لینا کہ میں علی پاک نال پیار نہیں کردا، میں محبت کرنا، میں محبت کردا رہاں۔ اللہ اللہ علی سونا پہ کردا نالے فاتح خیبر دا، جگ سارا جان دائے وہابی نوکر حیدر دا، جگ سارا جان دائے وہابی نوکر حیدر دا، کیوں دور دور رہنا ہے نہیں کول میرے بہنا ہے، اس لئی چن مکھنا تو برا نہیں کہنا ہے، آرولا مکا دیواں نالے ٹاکی اجلا دیواں، جتی سونے حیدر دی او تاج میرے سردار۔ اللہ اللہ خالق کائنات دا قرآن سنیے میرے یار تساں دے پیر و مرشد جناب دے محمد صلی اللہ علیہ وسلم دے سینے تے نازلن والا قرآن ہے۔ فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم محمد رسول اللہ والذین معه وشداء على الكفار رحماء بینهم تراهم رکعا سجدا يبتغون فضلا من اللہ ورضوانا۔ آؤ پیار کرو، محبت کرو، عقیدت کرو، سارے نبی پاک دی آل نال، سارے نال، سب نال محبت دے۔ ہم افتراق کے قائل نہیں، ہم اتفاق کے قائل ہیں۔ ہم نے کبھی قوم کو سامنے بٹھا کر یہ نہیں کہا بس 5 کو مانو اور کسی کو نہ مانو، ہم نے کبھی یہ نہیں کہا 12 کو مانو اور کسی کو نہ مانو، 4 کو مانو اور کسی کو نہ مانو، 1 کو مانو باقی سب کو چھوڑ دو، نہیں، ہم نے کبھی یہ دعوت نہیں دی۔ ہماری دعوت یہ ہے ابو بکر دی الف تو لگ کے علی دی یا تک میرے نبی دا ہر صحابی مومن بھی پکا ہے، ہر صحابی جنتی بھی پکا ہے۔ اللہ پاک سانو اس عقیدے نال زندہ رکھے، اس عقیدے نال سانو موت دے دے۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔